جیہڑا ہتھ کردا اے، اوہنوں ہتھ کر لیندن، کیڈے دنیا دار عجیب ہن۔ سر ننگے فیشن ہو گیا اے، اج دے کردار عجیب ہن۔ تے جتھے عزت پئی وکدی اے مسلم دی، ریاست بازار عجیب ہن۔ جیہڑے یار دی عزت تے اکھ رکھدن، بد نسلے یار عجیب ہن۔ اور توجہ کرسو جناب کہ جینوں مار کے اپنی ہائے نکلے، اوہنوں بالکل مارنا نہیں چاہیدا۔ ایہہ ہووے غیر دی بھوئیں تے بینہہ اپنا، کدی یار کھلارنا نہیں چاہیدا۔ اور جینوں بھل کے ہر ساہ آخری جاپے، اوہنوں قطعاً وسارنا نہیں چاہیدا۔ ایہہ جیہڑا ریاست بے اعتبارا ہووے، کن مگر کھلارنا نہیں چاہیدا۔ کہ کیا کہنے تیری سازش دے، سنگ ٹور کے دھوکا دتا ای۔ وت گھٹ وی نہیں اللہ جاندا اے، ساڈی ہمت توں چوکھا دتا ای۔ اور اس پیار دے کاروبار دے وچ نقصان انوکھا دتا ای۔ دل دے کے ریاست غیراں نوں سانوں خالی کھوکھا دتا ای۔ جینوں ساری زندگی کنڈ نہیں کیتی، اسے کنڈ اتے وار چا کیتا۔ اس تیر ظلم دے انج مارے، دل ٹوٹے چار چا کیتا۔ اور ساڈے پیار دے بھولے پنچھی نوں اس بشر شکار چا کیتا۔ جینوں ریاست ٹرن سکھایا ہا، اسے بہوں بیزار چا کیتا۔